اسلام علیکم دوستو، تسی دیکھ رہے ہو سونا پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ساجد۔ دوستو سب سے پہلے اپنے چینل نو سبسکرائب کر لو تے نال ہی بیل آئیکن نو پریس کر لو تاکہ ساڈی ہر نویاں والی ویڈیو میرے ویراں تک، میرے پیارے ویراں تک بآسانی پہنچ سکے۔ اج اسی تہاڈے واسطے دوستو دو ویڑاں دی ویڈیو لے کے حاضر ہوئے ہیں، جیڑی کہ ایک پہلے سوئے تے ایک میرا خیال ہے دوسرے یا تیسرے سوئے۔ اے مالک کول پوچھ لینے، اے پہلا لگدی پئی ایندا کوئی سانو کنفرم نہیں ہے گا بھی کنویں سوئے، یہ مالک کو پوچھ لینے، مگر اندر کی ہے۔ یہ دوستوں سوئی ہوئی ہے، یہ سون چ بالکل کراس ہے، بالکل چھوٹی جی دوستو بچی ہے، لیکن ماشاء اللہ خوبصورت بڑی ہے، سنگ چھوٹا لگیا ہوا ہے تو ماشاء اللہ بڑا سونا، تھن بھی بڑا سونا لگیا ہوا ہے تو چڈا بھی بڑا سونا ہے۔ تو مزید کنے دن لینی ہے، یہ مالک کو پوچھا گے، مالک اپنے کول نے، تو یہ دیکھ لو دوستو ماشاء اللہ بڑا سونا، یہ ودرا ودرا بھر جانیا نے، کنے دن لینی ہے یہ والی بچی، یہ آپ مالک کو پوچھ لا گے بھی کنے دن لینی ہے بھائی، مالک اپنے کول نے۔ تو باقی دوستو گلان باتاں مالک نال ہوندی ہیں، پہلے تسلی نال بچی دکھا لی اپنے پیارے ویران، گورا رنگ ہے دوستو، تو چھوٹے جسمال جی قد دی تو ماشاء اللہ خوبصورت بڑی بچی ہے، یہ دیکھ لو چڈا، دیکھ لو بڑا سونا چڈا ہے، تو ہل تک مزید انہیں ہور بنانا ہے کیونکہ دن ہے لینی ہل تک، واہ واہ سارے کنے دن لینی، یہ مالک کو پوچھ لا گے۔ تو یہ نوید بھائی ماڑا کوئی ادھر لیا کے ٹور کے سانو سعید بھائی کھاؤ، اے دوستو تھن دیکھ لو، تو بڑی خوبصورت اے والی بچی ہے۔ انوید بھائی ادھر آیا جو نے ماڑا کھولیا جو، باقی دوستو گلان باتاں مالک نال ہون دیاں، پہلے تسلی نال تہانوں بچی دکھا لیے، ادھر ماڑا کھوندا منہ بھی کریا جو، اے دوستو دیکھ لو ماشاء اللہ منہ دی بھی سیل سہو ہے، منہ کھیری ہے، ایویں چھوٹے چھوٹے سنگ لگے ہیں، خوبصورت ماشاء اللہ بڑی دوستو جرسی کراس ہے، پانی منے اے دیکھ لو دوستو ماشاء اللہ، بس ٹھیک ہے نویر بھائی، این ماڑا کا ادھر منہ کرو اندر، اے دوستو دیکھ لو بچی ماشاء اللہ، بس ٹھیک ہے لے آؤ، اندر نال ہی دوستو ایک اے والی بلیتر کراس ویڑ ہے، اے نوید بھائی کنوے سوئے، دوسرے سوئے، دوسرے لگدی تا نہیں پئی یار، تھوڑا خون گھٹ سی چون دے رہا چھڈی نہیں پینا، اچھا خون کاٹ سی چون دے چھڈی نہیں، ہاں جی بجی نہیں گا، دودھ نہیں سکایا گا، اے دوستو دیکھ لو ماشاء اللہ گاں دا تھن چڈا دیکھ لو، اے مالک دوسرے سوئے دس دے نے، اگے ہن اللہ جاندا ہے کیونکہ انہاں دی گھر دی ہے یا وپار دی ہے، اے وی سانوں نہیں پتہ دودھ کنا دے رہی، اسی باقی ڈیٹیل مالک کول لے لا گے۔ تے باقی دوستو وڈے قد دی ماشاء اللہ قد دیکھ لو، چنگی لمبی ویڑ ہے اے والی، سروں کو نہیں ہے، تے دودھ کنا دے رہی ہے اے مالک کول پوچھ لا گے، بھائی ویرے اپنے کول پھر دے ہوئے نے، انوے انویر دا ٹور کے لیا پانی منے لے پانی اے دوستو دیکھ لو ماشاء اللہ سروں کو نہیں ہے، اے ولیتن کراس ہے، وہ جیڑی ہے وہ جرسی کراس ہے، وہ پہلے نے، اے مالک دوجن دستے ہیں، بس ٹھیک ہے چلو جی۔ باقی جیڑی دوستو انہاں دی قیمت ہے، دودھ کنا ہے، یہ ہر چیز آپ مالک کو پوچھ لینے ہیں، ویر اپنے کول نے، اے والا اندر مگر بچہ کہ بچی ہے، اے والا دوستو اندر مگر بچہ ہے کہ دوجن ویر دستے ہیں۔ ہوں دوستو مالک کو سارے ڈیٹیل لے لینا، کہ دو جانور اسی دکھائے نے، ادھر نوید بھائی اگے آ جاؤ جی، السلام علیکم جی۔ وعلیکم السلام نوید بھائی، کی حال ہے؟ ٹھیک بالکل، شکر رب دا، شکر رب دا چاہیے تے اللہ خیر کرے۔ نوید بھائی جڑی کہ آ اسی تھوڑی بچی دکھائیے، پہلے نے اے پہلے تو دسو سانو سوواں تے کنے دن لیندی ہے؟ اے جی 4 دن لے جاوے، 5 دن لے جاوے، 3 دن لے جاوے، بالکل پہلا سوا ہے۔ تے نسل کیڑی ہے؟ اے جرسی چ کراس ہے جی، جرسی چ کراس ہے، تے جڑی کہ اے والی دوجن دا دے، اے ولائتی کراس ہے، اے ولائتی کراس ہے، اے والی جرسی چ کراس ہے، جڑی ولائتی کراس ہے دودھ کنا دے رہی ہے؟ انسلے جی 12 کلو دودھ دے بچے نو چھڈ کے، دو ٹائم بچے چھڈ کے، سوئی نو کنے دن ہو گئے؟ اے 9-10 دن ہو گئے۔ پہلے سوئے کنا دودھ دیندی رہی ہے؟ پہلے سوئے دیندی رہی 16-17 لیٹر، ہن بھی کرے گی انشاءاللہ، کرے گی بالکل، ہر ٹائم دے رہی ہے 12 لیٹر بچے نو چھڈ کے، 6 کلو ٹائم دا۔ تے جڑی اے بچی پہلے نے جرسی چ کراس ہے، ہے
چھوٹی جی ہے یہ کتنا کو دودھ دے جائے گی؟ اے جی دودھ دا چھوٹیاں نا ویکھو یہ گاں بہت چنگی ہے اس قد چھوٹا تے کی ہو گیا گاں دی نسل تے ذات ویکھو کیڑی گاں ہے جی اچھا قد چھوٹا نسل ذات لکھی ہے ہاں جی اے گاں تھلو میلے لا دے گی لے چھوندی نہیں دی اچھا ارے تھلو انج ہو جانے نے خوبصورت بڑی تھن چڈا بھی بڑا سونا لگیا تے مزید نے ہور تیار ہونا تے مالک دا کہنا نکی جی بھی 12 آندے نے 10 12 لیٹر 12 لیٹر دودھ آرام نال جے کر جائے گی جرسی چ کراس ایتھے ہو جانا تھلو ٹھیک ہوگا تے نوید بھائی ان دی قیمت تے تسی دس دی پیار محبت کرو گے 1.5 لاکھ چوں کوئی کر لاں گے 1000 2000 دا 1000 2000 زیادہ نہ کریا جو یار اسی ریٹ بھی مناسب ہی کیتا ہے لوگ تاں 2 2 لاکھ 2.5 لاکھ منگی آندے نے اچھا ریٹ پیار محبت کر لوں گے کر لاں گے پیار محبت ویر کر لیا جو تے جیڑی کہ ویرا دکھائیے جیڑی تسی آندے 8 10 دن سوئی ہوئی ہے بالکل 12 لیٹر جندے تھلے دودھ ایندا پیار محبت والا ریٹ کی ہے ایندا جی 1,90,000 روپیہ 1,90,000 روپیہ اے وی کنا منگی آندے یار نہیں جی گنا نہیں گاں ساڈی ڈیر چنگی گاں دا قد ویکھو دودھ گاں 12 لیٹر دیندی پی انشاءاللہ اللہ خیر کرے 2-4 دن وچ گاں اور وی دودھ ودھ جائے گی ساڈے کو پٹھا نہیں ٹوٹے گی تھوڑی جی حاضر ٹائم 12 لیٹر ہاں جی بچے چھڈ کے 1,90,000 روپیہ پیار محبت کرو گے بالکل کر لاں گے کر لوں گے کر لیا جو دوستو مالک جڑے کہ جرسی چ کرا سے پہلے نویڈ ہے ان دی 1.5 لاکھ روپے ڈیمانڈ کر رہے ہیں جڑی کہ ہے دوسرے صوبے دی ولتن کرا سے ان دی 1,90,000 روپے ڈیمانڈ کر رہے ہیں ان دے مگر بچہ ہے پیار محبت دوواں جانوراں چ ہے گا او مالک کہندے نے کر لا گے اگر چے اے دو جانوراں چ کوئی جانور کسی میرے ویر بھائی نو پسند آندا ہے تے ساڈے نال کانٹیکٹ کرے ساڈا رابطہ نمبر ہے گا 0304-9613-234 ساڈا رابطہ نمبر ہے دوستو تے مزید ساری اگلی اپڈیٹ واسطے اپنے چینل نو سبسکرائب کر لو تے ملنے ایک نئی ویڈیو دے نال اللہ حافظ